حسین لکھانا ہے بڑا اوکھا، اپنی زندگی حسینیت دے حوالے کرنی بڑی اوکھی۔ ہر دور چینجی والے محمد نال امام کیوں صبح شام خود تیرے زمانے دے امام رو رہے ہیں خون بھائی، صبح بھی روندے شام نو بھی روندے۔ تو سانسا کی یاد کرنا امام میں زمانہ علیہ السلام ہر پل تو یاد کر دیں، انتظار چن کوئی میں پکارے کوئی میرے کان تڑپے۔ ویکھو تاریخاں جا کے پڑھو، امام زمانہ علیہ السلام نال ملاقات دیاں بھریاں پئیاں تاریخاں کتاباں واقعات، تھوڑی جی توجہ ہی تو کرنی ہے۔ ساتھ دیو جوانوں وقت دے امام، تسی تو دعوے دار ہو ولی ولی اللہ دے، ساڈی تا وفا بندی ہے امام زمانہ نال، ساڈا تا حق بندا ہے امام دی نصرت وچ ساڈ لبیک آکھنا قربے۔ تسی دعوے دار ہو، دوئی دنیا دعوے دار نہیں ہے، تسا دعویٰ کیتا ہے محبت قائم آل محمد دا، تسی یہ دعویٰ کر چکے ہو کہ تواڈے گھر دا چولہا تاں چل رہے چکے امام زمانہ رزق عطا کر رہے، تو جڑا عطا کر رہے اس نال وفا دا کی معیار ہونا چاہیے؟ دنیا اور اس دنیا دی مستیاں اور عیش و عشرت وچ کوئی غرق ہو جاوے تیرا معیار نہیں بندا، چونکہ تو ایگریمنٹ ولایت دا کر چکے اپنے امام نال نہ۔ اسلام ویکھو سارے تو وڈی کمی ہے ساڈے معاشرے چ ایمان ہی نہیں ہے، ایمان ہے ہی نہیں۔ اسی اس معاشرے دے لوگ ہیں جس وچ لوگ حرام انج کھا رہے ہیں جویں پیو دا حق ہے، مانگ کے کھا رہے ہیں، لوٹ کے کھا رہے ہیں، کھو کے کھا رہے ہیں، اور شرم نہیں آ رہی، اکھ وچ حیا نہیں۔ اس معاشرے وچ کتھوں کو کلے ایمان دا نعرہ مار لینا سوکھا، کلے ایمان دا تذکرہ سن کے خوش ہو لینا سوکھا، لیکن ایمان دی دولت، ایمان تو کسی منڈی چو نہیں ملنا، کسی دکان تو نہیں ملنا، ایمان واسطے ایمان تسا حاصل کرنا ہے، حاصل کرنا ہے ہر پل زندگی یہ تسا حاصل کرنا ہے۔ سب تو پہلی منزل ہے معرفت۔ لوگ کیوں نہیں نماز پڑھ دے؟ معرفت ہی نہیں، پتہ ہی نہیں بے کی سلسلے۔ لوگ نماز دی گل سنن واسطے ہی تیار نہیں ہے۔ اچھا تو جس جڑا بھگوڑا ہے، جس بھجنا ہے نماز دی گل تو، وہ بھگوڑا پتہ کی یاد ہے؟ وہ بھگوڑا یہ آکسی لو جی یہ فلانی پارٹی دے ہو گئے تے فلانی پارٹی دے ہو گئے جی، لو جی یہ تو وہابی ہو گئے تے جی ڈھکو ہو گئے، لوگ یہ گل کر دیں صرف اپنا رستہ فرار بے مین کوئی نہ پوچھے۔ ورنہ جان دو جس امامت دی آج جنازے وے تسی آئے بیٹھے ہو، اس امام دے سادے کیال محمد بابے دی آخری حدیث کی ہے، میں نہیں جاندہ تو شیعہ ہے، سنی وہابی ہے، میں سروکار نہیں ہے، تو مسلمان ہے تو میں حسین دا ذاکر ہاں۔ چھویں امام بغیر کسے مسلک دا گزارا نہیں، کسے نو امام ہی نہیں لبدے، کسے نو امام ہی نہیں لبدے۔ تو ہر بھگوڑے نال میں آنکھیں چک پا کے گل کرنا چاہنا، یا انکار کر سادے کیال محمد دا، یا اپنا سٹیٹس شو کر کے تو کس نہج دا مسلمان ہے۔ آخری وقت چھویں امام دا تے امام فرمایا، ستویں امام دی والدہ حمیدہ خاتون امام فرمایا موسیٰ کاظم دی ماں اعلان کروا دیوے آئے، اکھیا ہے ساڑی امت نو تھوڑے گناہ لے کے آگئے اسی تو اڈے معاف کروا دیسائیں، تو جنت پہنچا دیسائیں۔ کسی دا قرض دینا ہویا اسی اپنے خزانے جو تو قرض ادا کر کے تو بخشش کروا لیسائیں، تو ذمہ کو گناہ ہوئے اسی اپنے عمال چو عمال نیک تو دے کے تو نجات کروا لیسائیں۔ انہوں نے آنکھ دیوی آئے صادق آل محمد فرما کے جا رہے ہیں، جیڑا نماز نو حقیر سمجھے وہ ساڑی شفاعت دی امید نہ رکھے، نماز نو کم تر سمجھے، نماز نو اہمیت نہ دے وے۔ لیکن ساڑھے معاشرے وے تو نماز دی کو گل کرن سنن کان تیار ہی نہیں، گھر وچ کوئی تیار نہیں، ڈیرے تے کو سنن واسطے تیار نہیں۔ صادق آل محمد فرمایا ساریاں تو پہلے بھائی عابد، ساریاں تو پہلے قبر جڑا سوال ہونا ہے وہ نماز دے بارے ہونا۔ میں نہیں جاندا تیری نماز چلی ہے یا نہیں، اللہ تین عقل دیتی ہے، قرآن جیسے ہدایت تیرے کول، 12 امام ہیں تیرے سامنے، امام تیرا زندہ و جاوید، محنت کر تے پوچھ مولویاں دے گاٹے کیوں لگنا؟ اسی تشہد دے قائل ہاں، اسی نماز دے قائل نہیں ہیں۔ تشہد واسطے لڑ لڑ کے تسی امام بھرگا وکرے کر لے، تسا اشتہار وکرے کر لے، ٹبر وکرے ہو گئے، لیکن تو ایک صاف بھی پوری نہیں ہوندی علی ولی اللہ علیہ، قداں تے تا پھوکنی نہیں ولایت، کتھے پڑھنی ہے؟ تشہد وچ گواہی دینی، تو جیڑا واجب من کے نہیں پڑھدا 5 ٹائم تا روزو علی قضا کر رہے ہیں،
مجمع نال نہیں گل کر رہا، قوم نال گل کر رہے، مجمع باز نہیں ہاں، قوم دا نمک کھا رہا، قوم نال بات کر رہے۔ صادق آل محمد فرمایا ساریاں تو پہلے قبر سوال ہونا ہے نماز دا، حق ہوئے تو تائید دا حق جگرے نال جوانوں ادا کر دے جوے۔ ساریاں تو پہلے امام علیہ السلام فرمایا نماز دا سوال ہونا ہے، باقی اعمال قبول ہی اسے دے ہونے جس دی نماز قبول ہو۔ تو جوانوں بزرگ سونی گزار گئے، تسی شو کرو تسی کیسے شیعہ ہو، کیسے مسلمان ہو، کیسے علی آلے ہو۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا نماز دین دا ستون ہے، تھمبے، اگر ہے ستون کٹ لے جامن تو عمارت کیویں کھڑی رہ سکتی؟ اگر ستون ہی عمارت تو چھک لو تو کیویں تسلسل مجلس دا اور زندگی دا قائم رہ سکتا ہے؟ تو جس دی دین علی چھاتی ڈھہ گئی ہے، نماز کوئی زبردستی دا کام نہیں ہے۔ اچھا صرف نماز ہی مسئلہ نہیں ہے، صرف نماز ہی تو مسئلہ نہیں ہے کہ نماز ہی پڑھنی، اس نماز دا کیڑا فائدہ جڑا پڑھے نماز تے کرے دھوکا، پڑھے نماز تے کھاوے دھیاں دا حق، پڑھے نماز تے کرے کسی دی ناجائز جائیداد تے قبضہ، اس نو نماز کی فائدہ دے سی؟ خدا دی قسم ہے نماز اس نال روبرو ہون دا نام ہے، نماز اس بات دا نام ہے کہ اس تو پوچھیا جاوے بتا تیری رضا کیا ہے۔ ایک بلندی ہے نماز، نماز عبادتاں دا سہرا ہے معصوم فرما رہے، ایک رابطہ خدا نال، نماز ایک ایسا رابطہ ہے جڑی کسی گناہ اور فحاشی دے نزدیک انسان نو نہیں جان دیندی۔ آنکھ نو اس دا تسا حق دینا ہے، زبان نو اس دا حق دینا ہے، کناں نو نہ دا حق دینا ہے، سنو او جڑا علی نو چنگا لگدا ہوئے، بولو جڑا حق تے معیار۔ ویکھو کیویں یاد رکھنا مقدر ہور چیز ہے، عزت ہور چیز ہے۔ بندے مقدر نو عزت سمجھ رہے ہیں، تسی 2 کروڑ روپے دی کار تے خرید سکدے ہو پر عزت نہیں خرید سکدے، تسی 2 لاکھ روپے دی گھڑی تے خرید سکدے ہو، وقت نہیں خرید سکدے۔ تسی دوائی تے لے سکدے ہو 1000 روپے دی، شفا نہیں لے سکدے۔ لاکھ روپے دا بیڈ تے لے سکدے ہو، سکون نہیں لے سکدے۔ یاد رکھو جوانو، نصیب ہو جانا، جائیداداں مل جانیاں، اے دنیا گزارن واسطے پیسہ عام ہو جانا، یا رزق اے مقدر ہے انسان دا، مقدر ملنا ہی ملنا۔ میں اس دی ایڈی وڈی مثال دے میں سارے ہی پہنچ جاؤ۔ شام دی یزید نو حکومت مل جانا اے یزید دا مقدر ہے، عزت نہیں ہے۔ ہائے ہائے ہائے، تھوڑے بولے ہو جوان۔ جیو حیدریہ علی۔ تو اپنے وقت اس امام دی معرفت نال، 7ویں امام علیہ السلام دی مجلس نال اپنے آپ نو سب پیش کرنا امام زمانہ دی کچاری وچ۔ من مات ولم یعرف امام زمانی فقد مات میتۃ جاہلیہ، ورنہ جہالت دی موت ہے۔ انہاں نو منن دا حکم نہیں ہے، انہاں نو پہچانن دا حکم ہے۔ ہائے ہائے ہائے، اللہ دی ذات نو بھی منن دا حکم نہیں ہے، مندے تک کئی غیر مسلم بھی مندن رب نو، لیکن پہچانن دا حکم ہے۔ من مات ولم یعرف، جیڑا معرفت امام دے بغیر مر گیا وہ جہالت دی موت مر گیا۔ احتساب ہونا چاہیے، روزانہ دی بنیاد تے محاسبہ ہونا چاہیے، گزرے ہوئے دن نالو آن والا دن بہتر ہونا چاہیے، ورنہ وقت تیرا انتظار نہیں کرے گا۔ کدی ہویا بھی سورج آکھیا ہوئے بھئی ہونے اٹھے تا میں چڑھا؟ سورج روز ہی چڑھتا ہے اپنے وقت تے روز ہی اپنے وقت لاندا ہے۔ انسان پرکھے جا رہے ہیں، انسان پرکھے جا رہے ہیں۔ اللہ دا شکر ادا کرنا، رب نال رابطے چ رہنا، اگر اس نے رزق عطا کیتے اس تے زکات خمس ادا کرنا، یہ کوئی ایڈا لمبا چوڑا ہے۔ رزق تیرے چ اضافہ ہونا، تیرے 2 سجدیاں نال اس دی شاہی ود کوئی نہیں جانا، تے تیرے 4 ٹکے دین نال کوئی اس دی خدائی امیر نہیں ہو جانا۔ بس تیرا میرا پتہ لگ جانا ہے بھئی حلال کر کے کھا رہے ہیں یا حرام کر کے کھا رہے ہیں، بس اتنی ساری گل ہے۔
اور کوئی مشکل بھی نہیں. مقدر بدلتے ہیں کوئی سال نہیں لگ جاندے, مقدر بدلتے ہیں کوئی صدیاں نہیں لگتی ہیں. پل چ مقدر بدلتا ہے, پل چ حسین آسی نو ہور کر دیں اور پھر ہور نو علیہ السلام کر دیں. جنت حلال اور جہنم حرام کر دیں حسین. تو امام زمانہ دا ساتھ دین دی جوانو اپنی زندگی چ ایک ایسی جنگ دی ابتدا کرو اپنے نفس نال, اپنے آپ نال, جس نال تسی وقت امام علیہ السلام دا قرب حاصل کر سکو. ورنہ یاد رکھو تسی تے میں تا آئے 1442 ہجری چاں, ہون اسلام دی کی حالت ہو سی. حضور تو ٹھیک 50 سال بعد اسلام دی یہ حالت ہو گئی جس جاتے حضور بندے اس جاتے یزید نو بہا دیتا. ہون 1400 سال بعد اسلام کیڑی جاتے ہو سی. تو اگر تو دعوی لا الہ الا اللہ دا اور محمد الرسول اللہ دا اور پھر بلندی دا علی ولی اللہ دا, تو پھر اپنے آپ نال گل کرو, اپنے آپ نال بولو, اپنے ضمیر تو جواب لو کہ تسی کس نہج تے زندگی گزار رہے ہو. کیا جیڑی 3 من 4 دیاں دی زندگی نصیب ہوئی کیا اس وچ میں امام دا ساتھ دیتا ہے, یا میں کوشش بھی کیتی ہے کہ میں امام دا قرب حاصل کراں. امام تیریاں 100 دیگاں لو نہیں ویکھ رہے بھی تو 100 دیگ دے دیتی ہے. رزق دا وعدہ اللہ کیتا ہویا ہے. امام نو تیریاں 100 دیگاں نہیں چاہی دیاں, امام نو تو چاہی دیں. امام نو تیری شہرت نہیں چاہی دی, امام نو تیری ذات چاہی دی, تو چاہی دے امام نو. وہ تا آپ خدا دی قسم ہے, او خدا دی مخلوق تے لنگر ونڈا رہے ہیں محمد والے محمد. کوئی اس دروازے تے گئے تے خالی ہوئے نہیں. فیصلہ یہ کرنا ہے کہ اس اپنی زندگی یہ وقت امام موسیٰ کاظم علیہ السلام دا ساتھ نہیں دیتا گیا. چند ایک شیعہ رہ گیا میرے مولا, تاں تا 3 دہاڑے جنازہ پل بغداد تے بے آری ہے موسیٰ. سوال پیدا تو ہوندہ ہے نا. ایک عیسائی حکیم آئی, وہ آدھا ہے میں ہارون رشید نے میں خط لکھیا تے میں شہادت نہیں پڑھنی, آخری مداح خان پڑھتی. جڑی گل نہیں ہونی وہ ایک اشارہ کر کے جڑا حکم دیتا میں اس تک وینڈ کرنا چاہنا. تو نماز نو جوانو سوچنا ذرا اس نو کہ اس تے کوئی چھٹی نہیں, اس تے کوئی معافی نہیں. اور پہلا سوال امام صادق فرمایا قبر وچ نماز دا ہونا ہے. تو بجائے کہ الجھنا وچ اپنے خدا نال اور اپنے وقت دے امام نال رابطہ قائم کرو. زمانے تو خیر نہیں پانی, اس دنیا چو خیر کسی نو بھی نہیں ملی. اور دنیا اگر کسی پاس سے جا رہی ہے لیکن تیری قبر تیرے نال ہے, تیرا حساب کتاب تیرے نال ہے. تو تسی کوشش کرنا کہ جو نماز دے بارے معصوم فرما رہے ہیں وہ تو ضرور کم از کم سوچو تو صحیح بے کہ سسٹم اسلام ہے. اسلام دے کچھ قواعد و ضوابط ہیں, ایک رستہ اسلام دے, اس رستے آ سکتے ہو تسی. آپ اطاعت دے بندے کداں تراب کے علم دے شہر داخل ہون دی کوشش کی تھی, پر حضور فرمایا جس بھی آنے دروازے آلو آوے. تو اسلام دے دروازے دا نام نماز ہے. اسلام دے دروازے دے نال اطاعت آتی اللہ و آتی الرسول. اس تے تقریراں تسی بڑیاں کر دیاں تے دادا بھی بڑیاں دین دیاں. وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ. ساڈے اس وچ کوئی شے نہیں آئی, نہ بدر نہ احد نہ خیبر نہ خندق نہ حنین, کوئی چیز نہیں آئی. ساڈے اس سے صرف اطاعت آئی ہے. جس سسٹم تے سر دیتے گئے تے علی دیاں دھیاں دیاں چادراں دتیاں گئیاں. جیڑی عورت چادر لہا کے بازار چ آ گئی ہے, اے عورت مارچ شروع ہوئے ان تیرے ملک چ. تو کس ملک چ رہ رہے ہیں جوان, کس دنیا میں تو زندگی گزار رہے ہو. میں آدھا زمانے نو آج یاد کرو, اے عورتاں کدی بھی عورت مارچ نہ کر دیاں جے کدائیں مجلس حسین چاہ کے بہ جاندی. میں پورا دعویٰ کر رہا, میں پورے عورت مارچ کوئی ایک عورت وکھا دیو, کوئی ایک ایسی کوئی ایک عورت وکھا دیو جڑی علی دیاں دھیاں دی زندگی نو جان دی ہوئے تے وقت عورت مارچ جو شامل ہوئے. کون لوگ ہیں جڑے گمراہی والے پاس سے تیرے معاشرے نو لے کے جا رہے ہیں. خدا دی قسم ہے مجلس حسین علیہ بڑیاں ڈھیر ساریاں گلاں دنیا نال کیتیاں جا سکدیاں, لیکن من عرف نفسو فقد. میں دنیا نال لڑاں تو میرا تو وقت ہی برباد ہو جاسی. ایتھے تو شر فتنے اتنے اٹھن, میں کیڑے کیڑے دا جواب دیواں, کیڑے کیڑے بندے نال اسی گل کریے. جو تیرے ملک وچ ہو رہا ہے, 5000 روپے پیچھے بندے قرآن تے ہاتھ رکھ کے جھوٹی قسم عدالت چاہ دیندے.
جھوٹی قسم چاہن والے تیرے ملک چ بندے مل جاندے نے. رشوت دے بغیر کوئی انسان جینا چاہتا ہی نہیں. اکثریت تیرے معاشرے دی جڑی رشوت لے رہی، خود بھی حرام کھا رہی، اولاد نو بھی حرام تے پرورش دے رہی ہے، تو کی ہوئے گی؟ تباہی ہوئے گی ایسے معاشرے دی. اور اس معاشرے میں تو ایک چیز سپورٹ کر دی جس میں اسلام آ دیں، جس نو دین آ دیں، جس پیچھے رول گئی اولاد نبی دی، رول گئی اولاد علی دی. اے حکیم آئی، عیسائی آئی، اس نو ہارون بلایا آئی، تے 27 رجب نو آدم میں بغداد والے پل تو میری اماری لتھی ہے، میں نے معافی دے آئے جڑے کچھ کاظمی سید اگر میری مجلس وچ بیٹھا ہے. یاد ہے میں ویکھیا میں نے پل دے نال ایک لاش نظر آئی ہے جس اجے تائیں کڑیاں پائیاں ہوئی. مرحبا مرحبا، انشاءاللہ اپنے غم میں نہ رو. جس کڑیاں پائی ہوئی بسم اللہ کراں جندے پیراں وچ بیڑیاں، ہتھاں چ کڑیاں اور گل وچ توق آئی، میں صدقے ہو جاؤں. اس آکے سواری روک کو جدو سواری روکی گئی ہے میں دارین قربان کراں. اے لتھ ہے یاد ہے جب میں لتھاں. اے مورخ آل محمد بابا ناصر حسین شاہ مانگو والا لیں جملے میرے دادا استاد وہ فرمیندے ہوندے آئے نے جدو لتھ ہے اے عیسائی حکیم. یاد ہے میں ویکھے ہوا گھلی ہے تے ہوا نال ایک ور کڈیا ہے جیڑا اس قیدی دے سینے تے پہ. یاد ہے جدو میں پڑھیا ہے تے اوتے لکھیا ہویا ان کسے نہیں ماریا، اے اپنی موت آپ مر گئے. اوے میں صدقے تھا میں ایک لفظ آکھوں قاسم پور نہ سمجھے تبت کون سے تو بڑا پرانا ایک عزاداری دا سلسلہ ہے. میں ایک لفظ آکھنا چاہنا ہائے کر کے روما نہ لیو. اس جدو خط پڑھے ہے تو تے کھلو گئے تے بغداد دے لوگاں تو پوچھدا پیا ہے. اس آکھیا بھی یہ شہر کس دا ہے؟ انہاں کہ مسلماناں دا. تو اس آکھیا جنازہ کس دا ہے؟ مرحبا، شرما نہیں مظلوم دغم نہیں. مرحبا. اس آکھیا کوئی ہے جیڑا اس دا مدعی بنے، میں اس دا وکیل بندا، میں ثابت کردا اے اپنی آئی نال نہیں مویا، اس نو ظاہر دیتی گئی ہے، تیری ہائے نکل جانی ہے. جدہ کوئی مسلمان نہیں ہم میں بھری یا یکدم پول دے پرلے پاسوے کالے برکے والی بی بی دا وین آیا. مرحبا، جڑی رو رو کے بھیا دی میں گواہ ہاں میرا ظاہر نال ماریا نے موسیٰ کا. مرحبا مرحبا، انشاءاللہ اپنے کم پہ جوانوں ساڑھے کسے ہاتھ نہیں بننے دین واسطے. ساڑھے ہاتھ آزاد ہیں تاں بھی ساڑھے تو لبیک یا حسین نہیں اخیرے. ہاتھ بلند نہیں مجمعی تو روز دو میں اچھا کسی نعرہ لا دینے نا، لیکن بارگاہ امام چے ایک ہاتھ چھڑ کے دل بھی نہیں بلند ہو رہا. آؤ میں تن دساں اس دین واسطے کہیں رسیاں پائیاں. اللہ دی عدالت چ 2 قیدی رسیاں نال پیش ہو سن. آئے کر کے رومانا لے 2 قیدی وسدا رہے انشاءاللہ اپنے غم میں چنہ رو. 2 قیدی اللہ دی عدالت رسیاں نال پیش ہو سن. ایک مرد وسدا رہے، ایک مستور ہے. جیڑا مرد ہے انہا نام موسیٰ کاظم ہے، عمر 55 سال ہے. جیڑی مستور ہے انہی عمر 4 سال ہے. سنی بھیرا بھی ہائے کر دے سیڑ کان بھی زخمی ہے انتقال بھی زخمی ہے. مرحبا مرحبا، اے حسین دیو دیئے جن کربلا تو شام تائیں قاتل مار دائی گی ہے پورے راہ وچ مار دا گیا. میں بسم اللہ کراں. دیکھو ایویں نہیں نامے اس ایویں نہیں مولا پورے گناہگاراں دی بان نپ لینی تے ہمیں 999 دی شفاعت حسین علیہ السلام تنہا کر دینی، ایویں نہیں ہو جاندہ. شبیر گھر دا گھر لا دیتا ہے دین تو ویکھیے ہی نہیں. کوئی علی دی شکل ہے، کوئی نبی دی شکل ہے، کوئی بطول دی شکل ہے. آئے کر کے رونا لیا. میں آدھا شریف بھرانو چوک چو لگنا پہ جاوے وہ وقت دا تعین کرسی جدو رش تھوڑا ہوئے. سجاد کیویں نہ رات رویا شام دویندے تئیں سجے ویکھیا تا بھینا دے وال کھلے. مرحبا. غیورو اے بڑا اوکھا لمحہ ہے، اے بڑا اوکھا وقت ہوندہ ہے آزادار. اور یہ جڑی 4 سالان دی میری سین ہے اے سر تو پیران تئیں زخمی ہے، سر تو پیران تئیں زخمی، سر زخمی اور چہرہ مبارک زخمی اور رسیاں پھس گئی ہوئیاں، زخمہ میں رسیاں پھس گئی ہیں. اے سین دے مسائب جتنے تاریخ ہے چننا اس دے کوئی 1% یا 2% پڑے گئے.
چونکہ روایتاں اتنی سخت ہیں کہ مومنہ دا کدھے جگر نہ پھٹ جاوے، مومن کدھے تڑپ تڑپ کے مر نہ جاوے، اسی وہ روایتاں نہیں پڑھ دے، لیکن پڑھنا جرم ہی نہیں ہے۔ ہن تے اہل سنت بھائی اتنا مصائب پڑھ دے نال رسول دا، تو اسی تا ہاں ہی نہ دے مصائب خان تو سن پڑھنا چاہیے، اور کدی کسی ممبر تے نیت نہیں رہی بے میری وجہ تو گری ہوئے، اسی تا مٹی ہو جانے لوگ ہاں، فنا ہو جانے والے لوگ ہاں۔ ہن میں تاریخ وچ پڑھیا جدا دار اشارہ کرنا ہے، روایت نہیں پڑھ دی، دار راہب تے جدا جھڑی آئی نہ اٹھ تو تے قاتل آ کے دوبارہ اٹھ تے بہا کے رسی نال مضبوط کیتا، وہ آیا ہی نہیں، جندی ہائے نہیں نکلی، واتے نہ اٹھ نو گھوڑیاں نال بھجایا، ہائے کر کے رونا لے اتو رسیاں تلو اٹھ دی کوہانڈ، ماتمی کوئی بیٹھا ہے پرسا پڑا نالا، جدہ شام دے بارو جا کے نہ رسیاں کھولیاں نا، سجاد بھین نال ٹور کے آئے تے 4 سالہ دی بھین کونیاں دے بھار، سجاد دے پیر چوم کے آدیا میں چاہ میریاں پسلیاں ترٹ گئی آدھی، مرحبا مرحبا، آئے کر چھوڑے جوانو، 5 رجب توڑا حصہ ہو جاوے، آئے کر دے جوے مظلوم دگم میں جڑے رو نہ سکے۔ میں بسم اللہ 4 سالہ دی کوئی بچی تو سا ویکھی ہے جس دے وال سفید ہو گئے، دکھاں دی وجہ تو، دکھاں دی ہاتھ نہ جوڑو میں غلام، دکھاں دی وجہ تو کوئی تو سا بچی ویکھی ہے وال سفید، یا کوئی ایسی بچی ویکھی ہے جڑی 4 سال کمر جھک گئی ہوئے، کوئی نہیں نہ ویکھی۔ ہاں میں بھی کھاواں، حسین دی دھی ہے، شام دا زندان ہے، اور شریعت دا مسئلہ ہے، جدہ کوئی مرگ ہو جاوے میت دے ہاتھ انگوٹھی ہوئے لا لو، بانتے کڑی ہوئے لا لو، تیری میری انگوٹھیاں کڑیاں لا دیتیا جاسن، مستور گل زیور کرنا زیور شریعت آدھی لا لو۔ میرا پورے مسلمانہ تے سوال ہے، اے محافظ شریعت جو سجاد آئی تے بہن دیا رسیاں کیوں نہیں لہایا؟ آئے کر کے روما نہ لیا، چونکہ گھوڑیاں نال دوڑان نال رسیاں زخمہ چوے گئی آئے، آئے کر چھوڑائے اتو زخمہ دے منہ بند ہو گئے آئے، جدہ سجاد رسیاں کھول لیا تا بھین دا جنازہ کمدہ، مرحبا رو رو کیا دیا رسیاں نہ لہا، میں بابے نو آج بھی کیسا، میں نانے محمد نو کیسا، تیرا دین بچیا میریاں دھیاں واہ واہ، مرحبا مرحبا مرحبا، میں دارین قربان کر دے ماں، ہائے کر کے روانہ لیو۔ اور جیڑی ملاقات ہوئی، آؤ تن ماتم سڑاواں، تسی رون کان تیار ہو، ماتم کان تیار ہو۔ جیڑی ملاقات ہوئی ہے نا میری سین دی بابے نال، اس نو بڑے بڑے ذاکراں پڑھے، آساں گناہگاراں بھی حصہ پایا، تساں بڑے بڑے علماء ذاکرین تو 4 سالاں دی سین دی ملاقات سنی ہے، لیکن پڑھنی سننی بڑی آسان ہے۔ ایک کٹے ہویا سار تو وہ بھی حسین ابن علی دا، یار رب دی بڑی رحمتوں نے بیٹی، اللہ دھی دین دے ہی اس نوے جس کے راضی ہوئے۔ اسلام دی نظر کدی آ کے تو ویکھے نا بھئی دھی دی کی عظمت تے دھی دا کی، میں آج ہی حدیث پہ پڑھ دم سرکار دی، حضور فرمیندے نے جیڑیاں بیٹیاں اللہ دنیا تے پیو نو عطا کردا ہے، ہو سکدا ہے معاشرے چیئے پیو نو جہنم تو نجات عطا کردا، بس دھی دی پرورش تیرے ذمہ، اس نو پالیں جو اس نو پردہ ہی سکھا، اس نو حیا ادب ہی دا سکھا، سیدہ دے لشکرے چو شامل ہوئے، شام علی سین دے لشکرے وہ شامل ہو جاوے۔ خدا دی قسم ہے کوئی دھی میں دعا منگدا انشاءاللہ پیو نو مریندہ نہ ویکھے۔ میں اکثر جواناں نو آدھا رہنا، ساڑھے نہ علاقیاں وچ موٹر سائیکل دی سواری بڑی عام ہے، لوگ چھوٹا موٹا سفر ہوئے لوگ کاراں تو نہیں کردے، موٹر سائیکل تے ٹر جاندے، جڑے لوگ کار دی حیثیت نہیں رکھ دے وہ موٹر سائیکل لے لیندے اور اس سے اتو ہی اپنے سارے کام جڑے انہوں نے ترتیب دیندے۔ میں تو ایک منت کرنا چاہنا جوانوں، حسین علیہ السلام دا ذاکر ہے نا، ہر چیز نو حسینیت دے اینگل وچ میں ویکھنا، ہر چیز نو اسلام دے دائرے وچ میں ویکھنا۔ تو میں تواڈے نال ایک منت کردا، اکثر چھوٹا موٹا کوئی حادثہ ہو جاندا ہے، کوئی اشارہ سکوٹر دا ٹوٹ جاندا ہے، کوئی لائٹ ٹوٹ جاندی ہے، چھوٹی موٹی چوٹ لگ جاندی ہے موٹر سائیکل نال ٹکراؤ نال۔ اج 5 رجب جوان میرے نال ایک وعدہ کرو، اگر چھوٹا موٹا کوئی حادثہ ہو بھی جاوے نا تو اس پیو نال نہیں لڑنا جس نال دھی بیٹھی ہو۔ جڑے سمجھ گئے انہاں دی ہائے نکلی، آواز کھول میرا بھی، میں بھی انشاءاللہ پتراں دا غم نہ ویکھو،
तुस उस भिरा नाल नहीं लड़ना जिंदे पिछे बहन बैठी होवे। ओ धियां मुक वेंदियां जिन्हां दे सामने कोई उन्हां दे प्यो नाल लड़े। ए किस्मत सैन सकीना दिया जड़ी 9 लाख के हाथ बनदी हाय कर देवे आए रो रो क्या दिया ना मार छोड़ावा नाला लह गया। मरहबा मरहबा मरहबा। हर कदम ते तू हुसैन नी नजर आवे। तू बेड़े चे बिरादरी चे डेरे ते तू जिथे मुक जानी है जिंदगी तेरा इस्तकबाल हुसैन आके कर से आखिरी वेले आए करके रोवन आले कटियो या सार 4 सालां दी जख्मी थी जुल्म रसीदा सितम रसीदा शहजादी जिसनु 1600 मील च मारिया गया। कासमपुर आले पहले तो ही समझ नहीं आती भाई 1600 मील कर किवें गई। 1600 मील दा फासला मेरी सैन कर किवें गई नहीं समझ आई आज ताई। और फिर एक ने अपने सवाल का जवाब आप ही मैं मसाहिब दे रंग च मिल गया। अब इतना सबर किवें कर गई। फिर एक दे अपने मुंह च मेरे मुंह च टैक्सला दी सरजमीन ते जुमला निकलिया। मैं क्या ता बर्दाश्त कर गई आ चुके प्यू दा नाम हुसैन ओए मैं सदके होवां। बाकी मासूम बच्चियां राह च मरदियां रहियां हाय करके रोवा ना लिया। जेड़े वेले सज्जाद नु बाबे दा सर मिलिया है ना सैयदा दे बाबा शाम खा गए। सैयदा दे बाबा भजदे घोड़े तो लाना सौखा। सैयदा दे बाबा मावा नाल कदीस बाजार। सैयदा दे अम्मा ज़ैनब नाल कदीस बाजार। मैं बुढ़ड़ा हो गया। सैयदा दे आबिदा जवानी अज कमर झुक गई है। कैदियां रोवन वाले सैयदा दे अकबर लड़दा वदा तुहाडे दाढ़ी दा रंग स्याह। सैयदा दे बचड़ा झणिया तुहाडे दाढ़ी दा रंग तब्दील। सैयदा दे मजबूरिया मैं अकबर दे हां विचों नेज़ा छकिया। मातम दा पुरसा रात रो के सैयदा दे डिठे मां टुरदी। बेगैरता विच मेरी आखियां रंगा बदलाए। सैयदा दे डिठे नचदे कातिला वीरां दे हाय गई गैरत जिगा रुन खाए। सैयदा दे डिठा दाज लुटींदा मरहबा वसदा रहे। सीने ते हाथ मार के हाय शाम हाय लीलिया दिया नौकरां शाला अपने गम में न रोवो। आए करके रोवन आलिया 4 सालां दी बतूल सज्जाद जेवर हलाए। बीबी आदी वे सज्जाद कौन आया है तेरी रात वध गई। सैयद बाबे दा सिर लुका के फरमाया सकीना पहले वादा कर सबर करे से। बीबी आदी हो जाए सबर करे सा माशर ताई शिया मेरे सबरा ते रोसे। अल्लाह वास्ते एक पल वास्ते अपना ज़हन अपने घर ले जा। जे तेरे घर कोई 4 सालां दी बच्ची है अल्लाह ना करे तेरी मेरी धी दी झोली च तेरा मेरा कटिया या सारा आ जावे। आयो किस्मत हुसैन दी धी दी अली दियां धियां दा माताम सज्जाद बाबे दा सारे झोली विच रखिया है। जमीन ते सम गई है प्यो दा सर हाथ रखे आदि धी रोल गई है। विच जंगलां दे इस्मत दा पा सदका कि नगीना बीबी आदि सब छोटी कह देना।
खोल जेड़े ईद दे दे। मरहबा आ गई शाम आ गई दुआ कर दिखा के बीबी आदि बाबा तेरे कातिल पूरे राह मारिया। सुन दियो 5 रजब दे दोपहर सुन दियो 3 वैन मेरी सैन दे पहला वैन करके आदिए बाबा तेरे कातिल दा हाथ वड्डा भारा हो नहीं सकता मैं वैन करा 5 रजब नु कोई शिया जवान मातम न करे रो के आदिए बाबा तेरे कातिल दे हाथ च मुंदरी हा बेबे आदि मैं तो देख निशान नहीं मिटया हुण माता मरहबा या सैयदा बीबी आदि बाबा मंगया मैं लहा देवा बीबी आदि उस लहाए नहीं मेरे कन्ना चो दूर छिके अजादारा आखिरी वैन करके भैया दिए बाबा अखा खोलो भैना बैठिया नहीं पूछ ले पूरे रात तेरा कातिल मारदा है मैं उफ नहीं की किवें बर्दाश्त कर सो जवानो बाबा धिया बैठिया नहीं पूछ ले शिमर मारदा है मैं उफ नहीं की रो के आदि मैं तो देख मैं बुढ़ड़ी हो गई सिर ते मातम दा पुरसा रो रो के आदि रुख सार गवा ना धी तेरी दे जेड़े शामिया दुला सदका मकमाए बीबिया दिए पहले दौर लहले वाल चादरा लुटिया वाल खैमे आखो तनोए दा एक मिसरा पढ़ छोड़ा आखो ता 10 बुढ़ड़े फिरा बुढ़ड़ी भैन दा जनाजा किवें चाया शाम दा जिंदान रात रोवन वाले इमाम सज्जाद रात बोझण वाली भैन सकीना दा जनाजा ओ मातमी ओ गड़ियां ले हत्थां ते रस्सियां वाली भैन दा जनाजा अली दियां धियां दा मातम कोई भी वैन करके आदि अरमान अज गाजी होया सैयद सज्जाद शाम दे सदर बाजार चायल लोग आदन कौन हथा ते केड़ी शह चाई वदाए तेरा पीरो के आदे मैं को लोगो सज्जाद आधनो मैं मोई होई भय चाहे वैदा है गठड़ी नहीं हौसला जनाजा है तेहां दे नाल भैन मर जावे जवानों कफन कौन देंदे फिरा देंदे इत्थे फिरा मौजूद है 4 सालां दी भैन शाम दे बाजार च रात रो के सैयदा दे मुसाफिर मैं ओ मदीने दा मैं थे इतनी गरीबी है आए कफन दी जा मासूमानू हा चोला दुआ मंगो यार दुआ मंगो कबूलियत वेले हर इंसान तड़प रही है मैं गल शुरू की है दो कैदी जेड़े अज भी कड़ियां नाल एक 7वां इमाम एक 4 सालां दी सैन हाय करके रोवन वाले जमाने ते एक सवाल करने कोई कैदी मर जावे उंदे से वारा लहाए वैद आए उन्हार रसिया ओ कड़िया नाल भैन अपने
कर ते औरतां दा कर दे सुल्तानी साहब दे ते औरतां दा ऐलान कर लंगर कर मस्तूरात के गुजारिश है कि मस्तूरात का लंगर शुरू है, तमाम मस्तूरात लंगर कर लें। कितों का है? 2 अप्रैल का गुजारिश करांगा ज़ाकिर अहले बैत जनाब, गुजारिश करांगा ज़ाकिर अहले बैत जनाब फैज़ान हुसैन जाफरी साहब और इन्हों तो बाद ज़ाकिर अहले बैत जनाब गुलफाम हुसैन अच्छा ठीक 5 बजे सैयद ज़ाकिरीन शहनशाह ज़िक्र मसाहिब बाबा सैयद इकबाल हुसैन शाह बाजार वाले और ठीक 5:30 बजे ज़ाकिर अली मोहम्मद जनाब गुलाम अब्बास जब्बा साहब और ठीक 6 बजे वकील अली मोहम्मद सरकार अल्लामा गुलाम जाफर जतोई साहब इंशाअल्लाह मिंबर ते तशरीफ लाएंगे। गुजारिश करांगा ज़ाकिर अली बैत फज़ान हुसैन जाफर साहब मैं ऐलान करता हूं। ਇੱਥੇ ਅੱਗੇ ਹੋ ਜਾਓ ਤੁਸੀਂ दुआ बनाओ तो खुदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा कुल्ल वलीकल मुजतमिन सल्लल्लाहु अलैहि व अल्लाह अबाई फी हाज़िहि सात व फी कुल्लि सात मिन सनातिल लैल व नहार वली व हाफिज़ व मकाइद व नासिर व दलीला व इन अता तुस्लिम व ज़कतून व तमत्तउ फ़ीहा तवीला या काशिफुल क़ल्बि अनवादिल हुसैन अलैहिस्सलाम अक्शफ क़ल्बि बैत के हकीकत हुसैन अलैहिस्सलाम या मुसफ़िर अलक़लूब सफ़िर क़लूब अलख़ल्क़ अलैना मौला कायनात वाली हाज़िरी कबूल तो मंजूर फरमाए बानियां बिसफ़ अल्लाह खर्च रज़ात लंगर न्याज खालिक खाक शिफा इमाम हुसैन बादशाह कबूल तो मंजूर फरमाए। ज़ाकिरीन की पढ़ाई तमाम दटोर है बिलखसूस बाबुल हवाइज इमाम मूसा काज़िम बादशाह अपनी बारगाह कबूल तो मंजूर फरमाए। लखन करोड़ा दुआओं की दुआ कायम इमाम ज़माना बादशाह का ज़हूर हो जाए। सलवात सारे मिल पढ़ आबादो सलामत रहो।